الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک محبت نال حسن حسین دے نانا جان سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ دے بابا جان دی ذات تے محبت دے نال عقیدت دے نال پیار دے نال درود شریف دا نذرانہ پیش کرو. پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. محبت دے نال پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین. میرے دوستو، بزرگوں اور میرے مسلمان بھائیوں، میری اسلامی ماما بہنا بیٹیاں، درود شریف ایک ایسا وظیفہ ہے، ایک ایسا وظیفہ ہے، ایک ایسا سبق ہے جیڑا بندہ اس سبق تے لگ جاندہ ہے یقیناً بات ہے او تر جاندہ ہے. یقیناً بات ایک دن تواڈے تے میرے آقا مولا نبیاں دے سردار آمنہ دے لال بدعا دے چہرے والے حامیم دے کنڈلا والے یاسین دے سیرے والے کملی والے آقا بیٹھے نے فرشتیاں دا سردار جبریل علیہ السلام آئے تے کملی والے آقا نو گل پہ سناؤندے نے بات اپنی دستے پہ نے کہ سونیاں مینوں رب نے اتنی طاقت دیتی ہے، اتنی طاقت دیتی ہے. توجہ کرنی میری گل ول کہ اتنی طاقت دیتی ہے، اتنا علم بخشیا ہے، اتنی شان بخشی ہے کہ سونیاں پوری کائنات دے جتنے بھی درخت نے انہاں درختاں دے پتیاں دی گنتی میں دس سکنا کہ یہ پتے کتنے ہیں. آخو سبحان اللہ. سبحان اللہ دے نادا بندہ کہنا نا سبحان اللہ، یہ ایک معنی ہے اللہ پاک ہے. تے رب کہنا فذکرونی اذکرکم، اے بندیا تو میرا ذکر کر میں تیرا ذکر کرتا. تے جدوں اسی کہنے نا سبحان اللہ اللہ پاک ہے تو یقیناً بات ہے رب خود فرماندا ہے تو مینوں آکھی دا پاک ہے تے میں رب ہو کے تینوں آکھی جاواں گا تو ہی بڑا پاک ہے. تے پھر جڑی گل چنگی لگے سبحان اللہ کہنا حق بندا ہے. ایک بار آکھو سبحان اللہ. حضرت جبریل علیہ السلام عرض کردے نے سونیا مینوں رب نے اتنی طاقت تے اتنا مرتبہ عطا کیتا ہے، پوری کائنات دے جتنے بھی درخت نے انہاں درختاں دے جڑے پتے نے انہاں پتیاں دی گنتی دس سکنا کہ اے کتنے نے. پھر آج کتی سونیا مینوں رب ذوالجلال نے اتنی عظمت اتنی طاقت عطا کیتی ہے، اے جڑے ریت دے ذرے نے انہاں ذریاں دی بھی گنتی کر کے دس سکنا کہ اے کتنے نے. پھر آج کتی سونیا رب ذوالجلال نے میری اتنی طاقت تے ہمت عطا کیتی ہے، اے جڑے سمندر دے پانی دے قطرے نے انہاں قطریاں دی تعداد بھی دس سکنا کہ کتنی. آخو سبحان اللہ. جبریل کنی شانہ والا ہے. آج کتی سونیا اتنا کچھ رب نے مینوں عطا کیتا ہے، اتنی طاقتاں اتنا سب کچھ دیتا ہے، اتنی شانہ دیتیاں نے، مگر سونیا ایک گل تے میں بھی آ کے حیران ہو گیا. اے جبریل او کیڑی گل ہے؟ آج کتی سونیا پوری کائنات دے درختاں دے پتے دس سکنا کتنے نے، ریت دے ذرے دس سکنا کتنے نے، اے پانی دے سمندر دے قطرے جڑے نے او بھی دس سکنا کتنے نے، مگر سونیا نہیں دس سکدا. تا ایک چیز دے بارے نہیں دس سکدا. تیرے تے میرے آقا مولا نے فرمایا اے جبریل او کیڑی گل ہے؟ آج کتی سونیا جیڑا تیرا غلام تے تیرا امتی محبت دے نال تیری ذات تے ایک واری درود پڑھدا ہے. آپ کو سبحان اللہ.
جیڑا تیرا امتی جیڑی تیری منن والی غلامہ تیری ذات تے ایک واری درود پڑھ دیئے درود پڑھتا ہے تے جیڑیاں رب دیاں رحمتاں او دے اتے نازل ہوندیاں نے انہاں دی گنتی میں نہیں دس سکدا اب میری وقار پھر آؤ محمد رسول دی ذات تے درود و سلام پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله محبتنا الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا نور الله پریشان روزے تیرا میں مدینے میں میری اسلامی ماما بہنا بیٹیاں جڑی آیہ کریمہ میں پڑھیے اس آیہ کریمہ دے اندر رب ذوالجلال نے فرمایا انما ولیکم اللہ فرمایا بے شک لوگوں سن لو اللہ بھی تواڈا ولی ہے اللہ بھی تواڈا توجہ میرے لگدا کوئی نہیں ہے توجہ کریمہ پڑھیے انما ولیکم اللہ فرمایا بے شک لوگوں اللہ تواڈا ولی ہے اللہ تواڈا کی ہے اللہ کی ہے ولی ہے مددگار ہے ورسولہ اور او دا رسول بھی تواڈا ولی ہے خدا اور رسول بھی تواڈا کی ہے ولی ہے مددگار ہے آمن الذین والذین آمن الذین فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے یقیمون الصلاۃ انہاں نماز بھی قائم کیتی ہوئے اے نہ ہوئے کلا ایمان والا ہوئے تے نماز دے نیڑے نہ جاوے ویؤتون الزکاۃ اور زکات دین والا بھی ہوئے زکات دین والا بھی ہوئے ایمان والا کون ہوندا ہے جیڑا زکات بھی دے تے نماز بھی قائم کردا ہوئے وہم راکعون فرمایا رکوع بھی کردا ہوئے تے اگر کوئی موقع آ جاوے تا حالت نماز دے اندر رب دی راہ تے خرچ بھی کردا ہوئے فرمایا او ایمان والے بھی تواڈے مددگار نے رب بھی مددگار ہے او دا رسول بھی مددگار ہے تے جڑے ایمان والے نے وہ بھی مددگار نے تو مطلب دسنا کی چاہنا مقصد یہ ہے کہ آیہ کریمہ پڑھن دا کہ صرف اللہ ہی مددگار نہیں ہے اللہ ہی مددگار ہے نہیں ہے او دا رسول بھی مددگار ہے کہ اگر میں اپنی گل دے وچ آ جاواں اپنے عشق وچ آ جاواں اپنی محبت وچ آ جاواں تے ساڈے مددگار بابا جی طالب حسین بھی نے ساڈے مددگار بابا جی مولا بخش رحمت اللہ تعالی علیہ بھی نے کیوں اے ایمان بھی لے کے آئے تے چنگے عمل بھی کر کے گئے
چنگے عملہ نہ یہی ہے کہ آج ویکھ لو انہوں نے منن والے انہوں نے سالانہ عرس مبارک دی تقریب سجا کے بیٹھے نے بابا بھی جی وقارا ہوں میں دسنا چاہنا ہوں جیڑا مددگار ہے اللہ بھی مددگار ہے اور دا محبوب بھی مددگار ہے ابا بھی جی وقار ایمان والے بھی مددگار نے ایمان والا کون ہے آمنو دا پہلا لفظ الف ہے آمنو دا مطلب ہے الف دستہ ہے آمنو ایمان والا ہوئے گا جڑا اللہ نو ہی مندہ ہوئے گا جڑا اللہ نو ہی مندہ ہوئے گا دے خوف تو ہی دردہ ہوئے گا میم دستی ہے او محمد عربی نالوی محبت کرن والا ہوئے گا آمنو دی نون دستی ہے اور نبیان منن والا بھی ہوئے گا چاہے آدم صفی اللہ کیوں نہ ہو نون جی اللہ کیوں نہ ہو یوسف علیہ السلام کیوں نہ ہو یعقوب علیہ السلام کیوں نہ ہو موسیٰ کریم اللہ کیوں نہ ہو عیسیٰ روح اللہ کیوں نہ ہو محمد الرسول اللہ کیوں نہ ہو فرمایا آمنو ایمان والا اوہی ہوئے گا جڑا اللہ نو ہی مندہ ہوئے گا خدا خوف دل میں ہوئے گا آمنو دی دوسری نشانی یہ ہے وہ محمد عربی نالوی محبت کرنے والا ہوئے گا نون دستا ہے کہ وہ تمام نبیان مننے والا بھی ہوئے گا تے آمنو دی آخری ہے وا لفظ تے وا دستا ہے آمنو ایمان اللہ ہوئی ہوئے گا جڑا ولی نالوی محبت کرنے والا ہوئے گا او آمنو نے بھی شامل نہیں ہے او ایمان والا نہیں ہے کہ جڑا ولیاں نال محبت نہ کرتا ہوئے تے ولیاں نال جڑا محبت کرتا ہے پار ہوئی لنگ جاندہ ہے پار ہوئی لنگ جاندہ ہے خواجہ معین الدین چشتی اجمیری آستانہ علیہ اجمیر شریف اے بابا جی بڑیاں شانہ والا بابا ہے جنہوں نے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ تینے نے اے بابے نے جا کے لوکاں نو دسیا نہیں ہے کہ اللہ ایک دے او دا محبوب شانہ والا آخری زمان فلاں نبی دے نہیں دسیا جدو سرزمین اجمیر تے بابے نے قدم رکھیا جیڑا ویکھدا گیا کلمہ پڑھتا گیا اس بابے نے 99 لاکھ بندے نو کلمہ پڑھایا 99 لاکھ نو کلمہ اس بابے دا ایک غلام سی اجمیر چ رہندا اس بابے دا جڑا غلام سی نا اس غلام نو اوتھے دا جڑا چودھری آئی حاکم آئی بادشاہ ہے او تنگ کردا جو ایک کر بانڈے بوڑے چاہتے تو نکلدا نظر آ وہ بندہ بڑا غریب سی تے منن والا سی بابے معین الدین دا آ گیا ویکھیا تے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ نماز پہ پڑھ دے تے آ کے کول بہ گیا جدو آپ نماز پڑھ کے فارغ ہوئے نا تے ہاتھ جوڑ کے کہنا سونے ہاں میں بہت پریشان ہوں فرمایا کی گل نہیں کہنے لگا سونے ہاں علاقے دا حاکم تے چودھری کہندا ہے گھر چھڈ دے اپنے لگ دے لیندے چلا جا سونے ہاں میرا کوئی بھی نہیں ہے میرا کوئی بھی نہیں ہے میرے کوئی رشتہ دار نہیں کوئی عزیز و اقارب نہیں سونے تو ہی میرا ہے اب آبی دی وقار خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمانے نے دس ایسے وہ کتھے بادشاہ کہنے لگا سونے میں تو پتہ نہیں ہو کتھے ہونا ہے فرمایا چل ٹھیک ہے تو اس طرح کر چپ کر کے گھر چلا تے بے فکر ہو کے گھر چلا جا تینوں کوئی بھی کچھ نہیں آکھدا تو کسے عام دا مرید ہے تو کسے عام دا مرید ہے میرے محبوب علیہ السلام نال پیار کرن والے ہو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا غلام جدوں گھر پہنچیا ہے جدوں گھر پہنچیا ہے جا کے کہندا ہے او حاکم کتھے پتہ چلیا ہے ہنے ہی سیڑھی تے چڑھیا ہے او دا پیر پھسلیا ہے زمین تے گر گیا ہے موقع تے مر گیا ہے خواجہ معین الدین چشتی اجمیری فرمانے نے اے مریدا پریشان نہ ہو جیڑا تینوں تنگ کرے گا اسی اونوں رہن دینا ہی نہیں ہے اونوں رب الجلال نے اودی صدا دے چھڈی ہے جا چلا جا تو کوئی مرید کسے عام بندے دا نہیں ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ غوثیہ اب ابھی دی وقار جیڑا چنگیاں دے لڑ لگ جاوے نا
او مرید نو کوئی تنگ کرے تے رب نو وہ چنگا نہیں لگدا تے جڑا پیر نو تنگ کرے جڑا پیر نو تنگ کرے اور پیر بھی او ہوئے جدی ایک نگاہ دے نال 99 لاکھ انسان کلمہ پڑھ جاوے ابا میری وقار پھر شاعر مشرق علامہ اقبال فرماندے نے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی ابا میری وقار آؤ پھر میں اس شخصیت کا ذکر کرام جیڑی شخصیت پڑھ دی نماز پئیے تے منگن والا آگے تے نماز دی حالت دے وچی انہوں عطا کر دیتا ہے نماز دی حالت دے تے اسی چنگے بھلے بیٹھے ہوئیے نا تے چنگا کوئی منگن والا آ جاوے نا 100 گلاں بھی کر لینے ہیں چنگا بھلا ہے تو دیہاڑی کیتی کر مگر یاد رکھنا یہ دن رب ناراض ہو جاتا ہے رب راضی نہیں ہوتا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ فرمایا سونیا تیرے بوئے تے کوئی آ جاوے تو انہوں دھرکاری نہ انہوں عطا کرتا جانی تے جگر دینا چاہن دے ہو تو بندہ دے چھڑے نہ دینا ہوئے تے نہ لین دے اسے تے شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی ساڑھے دل خیال ہوتا ہے کہ جناب علی او تے سلیک ہی نہیں جڑا انہوں سیدھے بھی ہے چنگا بلا ہے مگر حضور غوث سمدانی یارویں والے پیر تے بابے فرمایا تو جڑا ضرورت مند ہے انہوں ہی دے جڑا ضرورت مند نہیں ہے انہوں ہی دے فرمایا جیدی تینوں ضرورت ہو سی رب تینوں او بھی دے سی جڑا دل خیال کر سے او بھی عطا کرتا جا سی یہ شخصیت کوئی عام شخصیت نہیں جنہ دے بارے اے آیا کریمہ واضح طور تے دستی ہے کہ اس رکوع دے وچ سن تے منگن والا آیا تو انہاں عطا کر دیتا وہ کون شخصیت ہے 13 رجب المرجب دا دن ہے کعبے دے وچ آن والا ہے مسجد دے وچ دی شہادت ہے کعبے دے وچ آن والا ہے اور جیڑی شان اس حضور دے غلام تے منگتے نو ملی ہے اے شان کسے اور ولی کسے غوث قطب عبدال قلندر نو نہیں ملی اے کون ہے اے تاجدار ولایت ہے حسن و حسین دا بابا ہے سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا دے سر دا تاج ہے جنتی عورتاں دی سردار جڑی ہے وہ دے سر دا تاج ہے حسن و حسین تیرے دستی نوجوانہ دے سردار نے انہاں دا بابا ہے سنیا دا پیر ہے صحابہ دا مشیر ہے جے دا نام ہے علی جے دا نام ہے علی ایک دن حضور دی مسجد نبوی دے اندر ایک منگن آیا سارے کوئی قیام پیا کرتا ہے کوئی رکوع پیا کرتا ہے کوئی سجدہ پیا کرتا ہے تو وہ کہنا جی کوئی ہے جڑا مینوں دیوے گا رب دے نام تے سارے وہ اپنے کام نو لگے نے تے اے ہن منگن والا ہی انہوں پتہ ہے جتھے میں آیا ہے تو خالی تے کوئی نہیں نہ جاندا ایتھے باو سلطان آیا تے ایک واری منگے سو تے باو سلطان بن گیا جڑا ایک واری آیا ابو بکر ہے سی تے صدیق اکبر بنیا ایک واری آیا عمر فاروق عمر آئی تے فاروق اعظم بن گیا جس ایک واری منگیا ہے عثمان ایسی تذنورین بن گیا اگر علی آیا تے شیر خدا بن گیا اب ابھی دی وقار اگر رنگ دا کالا زبان تھتلی ہے اگر آ کے منگے آئے تو پھر شانہ اتنیاں ملیاں نے فرمایا بلال آج کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھ آج کتی سونے ہن منہ کدے کرا اگے جنگل دے وچ حکم ہویا بلال اذان پڑھ تسی حکم دیتا بلال اذان پڑھ بلال نے کعبے ول منہ کیتا سونیا آمنہ دے نالا آمین دے کڈرا واریا یاسین دے شیریا واریا اج میں سوچدا پیا آبا میرے خدمہ تھلے منہ کدھر کرا تیرے تے میرے آقا مولا فرماندے نے بلال جا تینوں فری ہینڈ دے دیتا ہے جدے تیرا دل کردا ہے ادھر ہی منہ کر کے اذان پڑھنی شروع کر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ غوثیہ نعرہ حیدری فرمایا بلال جدے تیرا دل کردا ہے ہاں تے پھر بلال دا عشق کمل آئی
ہائے ہائے بلال دا اس کوئی سچائی اے بلال تو وہ بلال ہے کہ اگر امیہ کافر نے آکھیا لکڑیاں کٹھیاں کرو لکڑیاں کٹھیاں کر دیتیاں کولے بنا دیتے کہ بلال نو لمیاں پا دیو بلال چھڑ دے کلمہ فرمایا سبق تو وہی چھڑدا ہے جدا استاد کچا ہوئے ہائے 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 جدا استاد ماڑا ہوئے میرا استاد کوئی عام استاد نہیں ہے میرا استاد یہ ہوئے جدا نبیاں دا سردار آمنہ دا لال بلال رو کہنا امیہ اے بلال کلمہ چھوڑ دے حضرت بلال فرمانے میں جی میں دل کر دے کری جاؤ جی میں دل کر دے کری جاؤ مگر کلمہ نہیں چھوڑ سکتا میں ظلمت دی حد کر دے میرے ہر تکلیف نو رد کر دے میں ظلمت دی تو حد کر دے میری ہر تکلیف نو رد کر دے جڑا لگ دئی زور تو لالے پر ایک گل دین چ پالے میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا پاویں اگ تے یار ڈالے میرے پیراں وچ میں کھتو لالے میں کلمہ نہیں چھڑنا منگن والا نوں پتہ ہے ایتھے او بندہ ہے کہ اگر کوئی آ جاوے نا تے پھر اونوں اس کتب ابدال کلندر بنا دیندے نے انہوں اپنا ایسا رنگ چڑھا دیندے نے پھر وہ بیٹھا زمین تے ہوندا ہے گلاں عرشو پار دیا دسدا ہے منگن والا کہندا ہے مینوں دیو مگر آواز کوئی نہ آئی تے او منگن والا ہن پیا کرے شکایت رب گاڑی رب اگے جناب علی شکایت پیا کرے سونے ربا ویکھ لا تیرے محبوب دی مسجد وچ آ کے مینوں نہیں لبیا کتھوں لبنا ہے ہائے ہائے کتھوں لبنا ہے مولا کائنات رکوع دی حالت کے سن حسن و حسین دا بابا سیدہ فاطمہ الزہرا دا سر دا تاج آپ رکوع دے وچ سن تے آپ نے چاندی دی انگوٹھی پائی اینے ہی پہل تھوکاری تے اس منگن والے ہل سٹ دیتی اودے ہل سٹ دیتی اونے چک لئی اتنی دیر دے تیرے تے میرے آقا مولا آگے فرمایا سنا کچھ لبے کہ کوئی نہ ہائے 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 حاضرو ناظرو نورو بشرو غیب کو چھوڑ شکر کرے وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں حضور نے فرمایا کچھ ملے کہنا سونے چاندی دی انگوٹھی ملی فرمایا کہنے دی تھی او جڑا سامنے آئے او جڑا سامنے اونے دیتی ہے تے حضور نے ویکھیا نا علی ول تے آپ نے بے ساختہ زبان سے بلند آواز پکاریا نعرہ تکبیر اللہ اکبر جدوں میرے محبوب علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے پھر اس وقت کملی والے آقا نے آیت کریمہ پڑھی انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون لوگو اللہ بھی تہاڈا ولی ہے خدا یار بھی تہاڈا ولی ہے تے او لوگ بھی ولی نے جڑے ایمان بھی لے کے نماز بھی قائم کردے نے تے رکوع بھی کردے نے تے منگن والا آ جاوے تے بھاویں سجدہ ہوئے بھاویں رکوع ہوئے انہاں عطا بھی کردے نے علی اتنی شانہ والا ہے آؤ میں مولا کائنات دی بارگاہ عالیہ دے اندر ایک بات سناواں کہ مولا کائنات دا ایک ہی غلام حبشی کالے رنگ دا او دی شکایت آ گئی کہ انہیں چوری کی تھی کی کیتا ہے تھک گئے ہو زور میرا لگن لیا چوری کی تھی شکایت آ گئی مولا کائنات کو کہ مولا کائنات نے فرمایا لیا ہوئے نظرہ او دا ہاتھ کٹ دیتا مولا کائنات نے کی کیتا او دا ہاتھ کٹ دیتا جدو ہاتھ کٹ دیتا تے ہن جا بھی رہا ہے تے کہندا جا رہا ہے واہ علی کیا تیری شاناں نے ہائے ہائے کیا کہندا کہ سونیا کیا باتاں نے تیریاں ہاتھ کٹا کے بھی جا رہے ہیں تو بے شانہ علی دیا میں پڑھتا آبا بھی وقار مولا کائنات نے ہاتھ کٹ دیتا مگر منن والا ہی کوئی عام سگا منن والا ہی کوئی چنگا ہونا ہے نا جی کہ پیر نے ہاتھ وڑ دیتا تے جناب علی جا بھی رہے ہیں تے لوکاں نوں دستا جا رہا ہے میں مرید ہاں علی دا اور میرا پیشوا علی
تھوڑی دیر تو بعد حضرت سلمان فارسی آئے انہاں پوچھیا تیرا ہاتھ کنے کٹے ہے تے کی گل ہے کہنے لگا سونیا علی نے ہاتھ کٹے ہے تے موجہ لگ گئی ہائے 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 علی نے ہاتھ کٹے ہے موجہ لگ گئی وہ کہتا تو ہاتھ کٹا کے تے کہنا موجہ لگ گئی کہنے لگا جناب علی پاک نے ایتھے رولا مکا دیتا ہے قبر حشر وچ موجہ لگ گئی ہائے ایتھے ہی رولا مکا دیتا ہے ہاتھ کٹ دیتا اور رولا مک گیا میری چوری والا کھاتا ایتھے مکمل ہو گیا اگا پھر جانے جان والا چلے جان والا حضرت سلمان فارسی آپ جدو سنیا کہ ہاتھ کٹا بھی کہنا ہے علی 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 کہنا ہے علی علی کر تیرے دکھ مکے جان گے علی علی کر تیرے دکھ مکے جان گے میسم تمار مولا کائنات ایک غلام دے نوکر گزرے ہے میسم تمار کھجورا بیچنا ہے ایک دن مولا کائنات ہے فرمایا میسم جا تو سیر کریا روٹی چھوٹی کھا کیا آج تیری دکان میں چلونی ہے میسم تمار چلے گئے مولا کائنات بیٹھے نے پھر لین والا بھی آ گیا پھر منگن والا ہی آ گیا منگن والے نے جب مولا کائنات نو ویکھیا دل وچ خیال آیا اج تے او بیٹھا ہے اگر روٹی منگو ٹھڑیا قطاراں دے چھڑدا ہے آو اج منگنے علی کول آیا کہنے لگا علی کھجورا لینیاں نے مولا کائنات فرمانے نے پیسے رکھ دے کھجورا لے لے مولا کائنات نے جدوں اتنی گل فرمائی منگن والا کہندا علی پیسے نہیں دینے رب دے نام تے کھجورا لینیاں نے مولا کائنات نے فرمایا ساریاں لے جا اے اے نعرہ لے جا نعرہ رسالت نعرہ حیدری مولا کائنات فرماندے نے ساریاں لے جا لے کے چلا گیا ہے مولا کائنات دا او جڑا دکان دا مالک ہے آیا ویکھدا کھجورا کھالی سارا ٹوکرا کھالی اج کیتی سونیا ساریاں ویچ چھڑیاں نہیں مولا کائنات فرماندے نے میں دے چھڑیاں نے سونیا کیویں فرمایا میں رب دے نام تے دے چھڑیاں نے اب ابھی وقارمی سمتما ہاتھ بن کے کھڑا ہو گیا کہنا سونیا انہوں رب دے نام تے کھجورا دیتیاں جے میں بھی رب دے نام تے کچھ منگنا چاہنا کچھ منگنا چاہنا تے مولا کائنات فرماندے نے 10 کی لینا چاہنا ہے بس ایویں 1-2 منٹ اور برداشت کرنا ہے یہی نے جنت دے وارث ہے یہی نے تے مولا کائنات نے فرمایا جا تینو جنت دے وچ بھی غلامی دے چھڑی جویں ایتھے تو ساڈی غلامی وچ ہے اوویں جنت دی بھی غلامی دے چھڑی تے میسم تمار گھر میں گیا راہ وچ رولا پائی جاندا کہندا ہے علی علی کر تیرے دکھ موکے جان گے علی علی کر دمادم علی علی کر ایک باری مل کے محبت نال علی علی کر دمادم علی علی کر تیرے دکھ موکے جان گے اج لکھتے کل سارے علی علی کر گے علی علی کر آہا علی علی کر اکھی دا ملنگا لوکی اپے مانے جان گے اکھی دا ملنگا لوکی اپے مان جان گے اج لکھتے کل سارے علی علی کر گے علی علی کر حضرت سلمان فارسی اس حبشی نے پوچھا تے کہنے لگا علی نے ہاتھ کاٹ دیتا ہے تے علی علی ہے حضرت سلمان فارسی گئے مولا کائنات کی بارگاہ بس آخری بات مکمل ہونے لگی ہے جب حضرت سلمان فارسی گئے نا مولا کائنات کو تے جا کے کہنے نے اے علی او جے دا ہاتھ کٹی گئی تو دا ہاتھ کٹ دیتا ہے او کہنا علی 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 مولا کائنات نے فرمایا ذرا ایسے میرے غلام نو لایا ہو جدو واپس لے آندا جدوں واپس لے آندا تے مولا کائنات نے او دا ہاتھ جوڑیا نال اتے والے دیتا کپڑا اتے کپڑا والے دیتا تے غلام نو آکھیا جا چلا جا بس غلام جا رہے راوی کہندا ہے جمال الاولیاء مولوی اشرف علی تھانوی دیو بندیاں دا مولوی انہیں اپنی کتاب دے اندر لکھیا ہے تے جدوں او بندہ ہاتھ تے رومال والے
جا رہے آواز غیب چوائی ہاتھ دے اتو رومال کھول دے کپڑا ہٹا دے جدوں نے کپڑا ہٹایا تے کی ویکھدا ہے او دا ہاتھ اسی طریقے دے نال جڑے ہوئے ہے معلوم ہوندا ہے کٹیا ہی نہیں ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری فرمایا ہاتھ کنجے ہو گیا معلوم دا کٹیا ہی نہیں ہے اے انہاں نوں ملدا ہے جڑے انہاں نال محبت کردے نے جڑے اولیاء کرام نال مودت کردے نے اور یاد رکھنا تے والدین ہی بڑی شاناں والے سب تو بڑا پیر ہے ہی ماں پیو ہیں ماں پیو نوں دھکے مار کے کڈ دے تے آکھے میں عمرے تے چلا تے رب کہندا پھر ایتھے ہی رہی تیرے عمرے دی کوئی لوڑ نہیں حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے نا اعلان ہو گیا تے ایک نوجوان جڑا نا اعلان یہ ہویا کہ ایتھے او آیا جے جیڑا اینو راضی کر لوے گا رب راضی ہو جاندا ہے او نوجوان نے چھڈیا ہر شے کہندا چل گیا کہ پھر آیا اوتھے مسجد نبوی ہے تیرے تے میرے آقا مولا بیٹھے نے تے صحابہ کرام بھی بیٹھے نے تے دوڑدا آیا تے کہندا میں نبی علیہ سردار نو ملنا ہے کملی والے آقا کھڑے ہو گئے انہوں سینے نہ لایا سینے نہ لا کے فرمایا جا آرام کر سفر تو آیا جدوں نہیں سونے مہربانی کر میرے تے راضی ہو جا کیونکہ حکم ہے سونے ہے جڑا تینوں راضی کر نہیں دو دے تے رب راضی ہو جاندا ہے تے تیرے تے میرے آقا مولا نے فرمایا سنا تیرے گھر دا کی حال ہے کہنے لگا سونے حال ایویں ہی ہے میں جدوں آن لگا میں ماں نو پوچھے تے ماں آکھدی ہے پترا تو ساڈا سہارا رہن دے نہ جا ایتھے ہی رہ جا تے سونے میں ماں دی گل نہیں سنی میں ٹر پیا میرا باپ انہیں میرے سینے نہ لایا انہیں آکھا پترا نہ جا تو ساڈا اکلا سہارا ہے تے نہ جا تو ساڈی خدمت کر سونے میں انہاں دی کوئی نہیں سنی تیرے تے میرے آقا و مولا ناراض ہو گئے فرمایا جا چلا جا کتھوں آئے تینوں میں جاندا ہی نہیں تینوں میں پہچاندا ہی نہیں کیوں کملی والے آقا نے فرمایا اس وجہ تو کہ او دے اوتے دی ماں بھی ناراض ہو گئی ہے تے او دا باپ بھی ناراض ہو گیا کیونکہ جس تے ماں بھی ناراض ہو جاوے باپ بھی ناراض ہو جاوے نہ او دے اوتے رب راضی ہوندا ہے نہ او دا محبوب راضی ہوندا ہے تے پھر کملی والے آقا نے فرمایا اس طرح کر جے اگر چاہنا میں تیرے تے راضی ہوواں جا انہاں قدماں تے ہی واپس چلا جا جا اپنی ماں نوں بھی راضی کر اپنے باپ نوں بھی راضی کر تیری ماں بھی تیرے تے راضی ہو جاوے تیرا باپ بھی تیرے تے راضی ہو جائے پھر میرے کو آن دی تینوں لوڑ ہی کوئی نہیں جا میں تیرے تے راضی ہو جاواں گا تو پتہ چلدا ہے جس تے ماں راضی ہو جاوے جس تے باپ راضی ہو جائے اس تے رب بھی راضی ہوندا ہے او دا یار بھی راضی ہو جاندا ہے رب بھی راضی ہو جاندا ہے جگ بھی راضی ہو جاندا ہے اور یقیناً بات ہے سانو اپنے ماں پیو دی دکھ دیاں بڑیاں مگر جیڑا صبر کردا ہے ان اللہ مع الصابرین جیڑا صبر کردا ہے پھل اونوں ہی لبدا ہے ٹھیک ہے پتہ ہے کہ باپ بزرگ ہے ماں بزرگ ہے تے انہاں جیڑی گل کر چھڈی اس تو ہٹنا نہیں ہے مگر اے تو بھی تھوڑا جہا ہاتھ ہولا کر لا ایک پاسے بار ہے تو ہولا کر لا جدو کر لوے گا اللہ تینوں او دا بھی اجر و ثواب عطا فرمائے گا بس آخر تے ہی کہاں گا عظمتا کی سناواں مادیاں عظمتا کی سناواں مادیاں دھار دنیا نے دعاواں مادیاں اور اسی سننے ماں دے بڑی ادب جی ماں نے قدمہ تھلے جنت ہے کدی بوڑھی ماں نو پوچھے اماں اے تے سنا تیری جنت کتھے اللہ ہیں اسی کہنے ماں بس تھی کہ ماں جنت دی ہوا تے پیو گرم پھلا ہیں مگر ماں نے پوچھو ساڈے نبی نے فرمایا ہے تیری جنت ماں نے قدمہ تھلے تو اس بوڑھی نے پوچھا اماں تیری بھی جنت کوئی ہے کہ کوئی نہ او تیرا بھی کوئی بوا شوا ہے کوئی باری چھاری کوئی ادھروں تینوں بھی آس امید ہے میرے محبوب نے فرمایا ماں تیری دے قدمہ تھلے جنت تیرے واسطے مگر اس بڑھڑی دی جنت تیرے باپ دے قدمہ تھلے ہے اگر وہ خامد نال محبت کرے گی تو تاں ہی مقام ملے گا تاں ہی رب انہیں عزت شانہ عطا کرے گا با تار دنیا نے دعاواں مانیاں عظمتا کی
یہ ضروری نہیں ہے کہ وہ ساڈے کول زندہ ہی تے اسی انہاں دی خدمت کریے تے تا مقام ملنا ہی نہیں. اگر آج دنیا تو نہیں ہے تو انہاں دی قبر تے جا کے فاتحہ شریف پڑھو، انہاں دے نام دا اصال ثواب کرو، پھر کی ہوے گا؟ تیرے تے میرے آقا مولا نے فرمایا جیڑا بندہ ہر جمعے نو اپنی ماں دی قبر تے یا اپنے باپ دی قبر تے جا کے سورت فاتحہ شریف پڑھدا ہے، کل شریف پڑھدا ہے، اودا ثواب انہاں دیاں روحاں نو بخشدا ہے. فرمایا او پڑھن والا ہی پھر کوئی عام نہیں رہ جاندا. فرمایا او دے صدقے نال اللہ تعالی اس پڑھن والے دی بھی بخشش فرما دیندا ہے، پڑھن والے دی بھی بخشش فرما دیندا ہے. تے پھر جڑا وچ موجود ہے اور ساڈا ایمان ہے، آ کہندے نا جی مر کے مٹی ہو گیا جی، بالکل مٹی نے مٹی جانا فلاں ہو گیا. حضور دا فرمان علی شان ہے جدوں تسی اپنے کسے رشتہ دار محبت کرن والے پیار کرن والے دے واسطے فاتحہ شریف دا اصال ثواب کر دیو، او دی روح جڑی ہے قبر دے اندر بھی تواڈے اوتے راضی ہو جاندی ہے، خوش ہوندی ہے. ایک دن قبری والے آقا کھلوتے ہیں تے قبر والے نو مخاطب کر کے گلاں کری جان تے صحابہ کرام نے کیتی سونے او اے تاں مر گئے تے اے بھی تواڈیاں گلاں سنن گے. فرمایا میرے پیارے صحابہ اتنا تانوں سنائی نہیں دیندا جتنا قبر والے نو سنائی دیندا ہے، جتنا قبر والے نو سنائی دیندا ہے. تے جدوں اسی انہاں واسطے صدقہ خیرات کردے ہیں تو یقیناً بات ہے رب تعالی ساڈے تے بھی مہربانیاں کردا ہے تے انہاں تے بھی مہربانیاں ضرور کردا ہے. میرے محبوب دے غلاموں، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے امتیو، جدوں اسی محبت دے نال، اور یاد رکھنا بہت انتظام کرن دی بھی لوڑ کوئی نہیں، کیونکہ او دل ویکھدا ہے، وہ اپنے دل ویکھدا ہے، غلاماں دا اپنے بندیاں دا دل ویکھدا ہے. کہندے نا ڈھا دے مسجد ڈھا دے مندر، دو دل کر دے ڈھا دے، ایک بندے دا دل نہ ڈھاویں رب دلاں وچ وسدا. نہ رب کعبے اندر، نہ منبر تے، نہ محراب وچ، رب کتے ہے اپنے بندیاں دے دلاں وچ وسدا ہے. اگر چاہندے ہو رب نال لو لگے، رب نال محبت ہو جاوے تو پھر کی کرنا پوے گا؟ پھر او دے بندیاں نال محبت کرنی پوے گی. جدو اسی محبت کریں گے رب تعالیٰ ساڈے تے مہربانی فرمائے گا. وما علیہ الا البلاغ المبین.